السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم
من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم فوربك لنسألنهم أجمعين فوربك لنسألنهم أجمعين عما كانوا يعملون فاصدع بما تؤمر وأعرض عن المشركين ربي اشرح لي صدري ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي أعوذ بك من همزات الشياطين ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی دے اللہ رب العالمین دی بابرکت کتاب 14ویں پارے چو تلاوت کیتی ہے. سورت دا نام سورۃ الحجر. سورت دے آخری رکوع چو رب العالمین دی بابرکت کتاب تلاوت کیتی ہے. پچھلے خطبہ جمعہ دے اندر نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا بابرکت فرمان کہ لا تزال قدم ابن آدم حتی یسأل عن خمس، کہ رب العالمین دی عدالت دے اندر ہر انسان کولو 5 سوالاں دا جواب لیا جائے گا. ہر انسان کولو رب العالمین نے سوال کرنے نے بچے گا او جدے تے رب دی رحمت ہے. باقی انساناں کولو سوال ہون گے. پہلا سوال اے سی ان عمر ہی بندے دی ساری زندگی دا سوال ہوئے گا. ایدہ تذکرہ پچھلے جمعے دے اندر ہو چکے ہیں. اور دوسرا سوال ہوئے گا ان شباب ہی کہ جوانی دا سوال اللہ نے وکھرا کرنا. ایدہ بھی کچھ تذکرہ گزر چکے ہیں. حالانکہ جوانی عمر دے اندر ہی آ جاندی ہے، لیکن رب العالمین ایدہ علیحدہ سوال اس واسطے کرنگے کہ جوانی دے اندر انسان کو بڑی طاقت ہوندی ہے، بڑی ہمت ہوندی ہے، بڑی سمجھ ہوندی ہے. بڑھاپے دے اندر انسان دی قوت جواب دے جاندی ہے، اعضاء جواب دے جاندے نے. اور جوانی دیاں برکتاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بڑی ہی بیان فرمائیاں نے.
جدا تذکرہ پچھلے جمعے دے اندر بھی کیتا سی کہ جوانی دے اندر رب دی رضا دے مطابق زندگی گزارن والا انسان اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا، انہوں رب دے عرش دا سایہ نصیب ہو جائے گا۔ اور یہ جوانی جدی اس طرح گزری ہے، اللہ اپنے عرش دے سائے تھلے ویسے ہی نہیں رکھے گا، بلکہ حدیث دے اندر ہے رب دے عرش دے سائے دے تھلے اللہ نے نورانی ممبر رکھے نے، جنہ ممبراں دے اوتے، اور ایک حدیث سے کسوری دیاں ٹھہراں دے اوتے رب نے ممبر رکھے، کستوری دیاں پہاڑیاں بنیاں ہون گیاں جتھے نورانی ممبراں دے اوتے اللہ دے عرش دا سایہ حاصل کرنے والے خوش نصیب انسان ہون گے۔ انہاں دے وچوں جوان بھی ہوئے گا جن نے جوانی رب دی عبادت دے اندر گزاری ہے۔ اب ویکھو نا، جوانی دے اندر جدو انسان اللہ رب العالمین دے گھر دے اندر ہوندا ہے، او دے دل دے اندر رب دا خوف ہوندا ہے، زبان تے قرآن دی تلاوت ہوندی ہے، اللہ دے گھر دے اندر بیٹھ کے قرآن دی اوتے غور و فکر کردا ہے کہ رب کیسا صلہ عطا فرماندے نے۔ ایک جوان مدینے دے اندر ہے، فجر دی نماز میرے آقا علیہ السلام نے پڑھائی ہے، سلام پھیریا تے پاک پیغمبر علیہ السلام اپنے مصلے تے بیٹھے ہوئے، اس نماز دے اندر پیارے پیغمبر علیہ السلام نے سورہ تحریم دی تلاوت کیتی ہے تے پڑھدے اس جگہ تے آئے نے، یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ پیارے پیغمبر علیہ السلام نے یہ سورت پڑھی ہے، اس اندر ایسا دی بھی تلاوت ہوئی، سلام پھیریا، آقا مصلے تے بیٹھے ہوئے تے صحابہ دے اندر ایک نوجوان آدمی ہے، بڑی بہترین جوانی، اللہ دے گھر مسجد نبی دے اندر حاضری دین والا، کنا خوش نصیب جوان۔ اچانک صحابہ عرض کردے نے، آقا نوجوان بے ہوش ہو گیا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام اپنے مصلے تو اٹھ کے اس جوان دے کول چلے گئے، انجے دا سر اٹھایا، قسمت والا جوان، اللہ نے ہمیں جوانی دی بڑی قدر رکھی۔ پیارے پیغمبر علیہ السلام نے ادا سر اٹھایا، جوان دا اپنی گودی دے اندر رکھ لیا، ایدی قسمت آقا فرما رہے نے نوجوان کی وجہ ہو گئی۔ عرض کردا ہے، اللہ دے نبی جی تساں قرآن دی آیت نماز دے اندر ہن پڑھی کہ یا ایھا الذین آمنوا قوا انفسکم، ایمان والےو اپنے آپ نو، اپنے گھر والے نو، اپنے تعلق والے نو جہنم دی اگ کولوں بچا لو۔ او جہنم جدے اتے اللہ دی ذات نے فرشتے بڑے سخت متعین کیتے نے، جنہ دے دل دے اندر کدے رحم نہیں آیا، ترس نہیں آیا، انہیں سخت ترین فرشتے مقرر نے، رب دے حکم دی کدے بھی نافرمانی نہیں فرشتے کرتے۔
اللہ دے نبی جی اس آیت نے میں غور و فکر کیتا ہے، میرے اتے اتنا اثر ہو گیا کہ میں غشکا کے زمین تے لیٹ گیا۔ اے بھی تے جوانی ہے نا، تے پاک پیغمبر علیہ السلام نے انجے دا چہرہ گودی دے اندر سر رکھیا ہویا ہے دا سر، اے بندہ اے نوجوان پاک پیغمبر علیہ السلام دے چہرے نو دیکھ رہا ہے تے ویندیاں ویندیاں ہی اے دی روح پرواز کر جاندی ہے۔ آقا فرماتے نے میرے صحابہ اس جوان نے اپنی زندگی اپنی جوانی اپنا آپ قرآن دے اوتے نے قربان کر لیا جے، کیسا خوش نصیب ہے۔ کیوں اج کس جگہ دی اوتے موت آ رہی، او جگہ جدے متعلق آقا فرماتے نے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، میرے ممبر تو لے کے میرے حجرے دی جگہ اللہ دی ذات نے جنت دا باغ بنا دیتا ہے۔ میرے پیغمبر علیہ السلام دا مصلی ریاض الجنہ دے اندر، آقا علیہ السلام دی گودی نصیب ہو گئی، روح پرواز کر رہی ہے تے سار سونے نبی دی گودی دے اندر آخری ٹائم آقا علیہ السلام دے چہرے دی زیارت بھی نصیب ہو گئی، موت بھی پیغمبر علیہ السلام دی گود دے اندر آئی، موت بھی ریاض الجنہ دے اندر آئی، مسجد نبی دے اندر آئی تے مدینے دے اندر جدا آخری ٹائم آیا سونے نبی نے اعلان فرمایا من مات فی احد الحرمین، من مات فی احد الحرمین کنت لہ شفیعا۔ آقا فرماتے نے جس بندے دی موت دو حرم دے اندر آ گئی، دو حرم کیڑے نے مکہ تے مدینہ، جدی موت مکے دے اندر آ گئی، جدی موت مدینے دے اندر آ گئی، آقا فرماتے نے کنت لہ شفیعا او شہیدا یوم القیامہ، اس خوش نصیب نو جدی موت مدینے دے اندر آئی ہے یا مکے دے اندر، اینو قیامت دے دن کوئی پریشانی نہیں ہوئے گی۔ وجہ کی ہے؟ آقا فرماتے نے کنت لہ شفیعا، میں رب دی عدالت دے اندر اس بندے دا آپ سفارشی بن کے آواں گا۔ نال فرمایا او شہیدا، اللہ نے قیامت نو ہر بندے کولو ایمان دی گواہی پوچھنی ہے کہ دس تے صحیح نا تیرے ایمان دا گواہ کون ہے؟ آقا فرماتے نے اے بندہ جڑا مکے مدینے دے اندر فوت ہوئے گا، ایدی سفارش بھی کراں گا اور قیامت دے دن میں آپ دے ایمان دا گواہ بن کے آواں گا۔ آج جوانی دے اندر اس جوان نے کنا رتبہ لے لیا، اس واسطے آقا فرماتے نے الشباب ہی، جوانی دے بارے سوال ہوئے گا، تے تیسرا اینو فضیلت اے بھی مل جائے گی جدی جوانی اللہ رب العالمین دی عبادت دے اندر گزری ہے، قیامت دا دن ہوئے گا۔ آقا نے اعلان فرمایا سی الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، جڑے دنیا دے اندر جوانی دے عالم دے اندر ہی رب کول پہنچ گئے، آقا فرماتے نے اللہ دی عبادت دے اندر انہاں دی جوانی گزری، کل قیامت دے دن رب العالمین اینو حسن و حسین دی سرداری دے اندر بھیج دیں گے۔ کیسے فائدے کہ سیدہ شباب اہل الجنہ، آقا فرماتے نے میرے حسن و حسین نوجوانوں دے سردار،
اے جوان نبی دے نواسیاں دے چنڈے تلے سرداری تھلے تے نبی علیہ السلام نے اعلان فرمایا اللہ دی عدالت دے اندر جڑا تیسرا سوال ہوئے گا وہ ہوئے گا ان مال ہی. آجو مال دا حساب دینا پوے گا. مال دے متعلق دو سوال نے. ایک سوال تے آقا علیہ السلام نے اے فرمایا ان مال ہی من این اکتسب. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا مال دے متعلق سوال ہوئے گا دسو اے مال کمایا کیڑے طریقے نال. اے جڑا جمع کیتا ہے مال من این اکتسب کتھوں کمایا سی؟ حلال طریقے نال کمایا کہ حرام طریقے نال کمایا ہے؟ جے تے حلال کمایا ہے اے دا مال برکتاں والا، اے دے مال دی اتے رب دی رضا، اے دے مال نو رب نے پسند فرما لیا، اے دا مال اے دے واسطے نجات دا ذریعہ. حلال کما رہا ہے تے حلال ہی کھا رہا ہے. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اے مال جڑا حلال دی کمائی دا مال ہے رب العالمین اے دے اندر برکتاں وی فرمان گے تے جتھے جتھے خرچ کرے گا اپنی ذات تے خرچ کردا ہے، اپنے رشتہ داراں تے خرچ کر رہا ہے، اپنے بیوی بچیاں تے خرچ کر رہا ہے، رب سارا ہی ثواب عطا کرن گے. اللہ دی رحمت ہوئے گی، برکت ہو جائے گی. حلال طریقے نال جنہ مرضی مال انسان اکٹھا کر لے قیامت دے دن رب دی عدالت دے اندر اے بھی سوال ہو جانا ہے کہ دسو اے مال کیویں کمایا ہے. اے دے متعلق جڑا بڑا ہی اہم ترین سوال ہے اللہ دی عدالت دے اندر پیارے پیغمبر علیہ السلام نے ذرے ذرے دا دس دیتا ہے. آج دنیا تے آدمی اپنی طاقت دے بل بوتے دے اندر جدی زمین تے چاہندا قبضہ کر جاندا ہے، جدے کولوں ادھار لیا دبا جاندا ہے کہ مینوں کون پوچھن والا ہے، بس مال ودنا چاہیے. اودی زمین تے قبضہ کر لیا، او دے گھر تے قبضہ کر لیا، او دی جائیداد دی اتے قبضہ کر لیا، لیکن دنیا دی اتے تے انسان اپنے مال کیویں اضافہ کرے گا، لیکن رب دی عدالت دے اندر ایک ایک ذرے دا بھی سوال ہوئے گا، جواب دینا پڑے گا. صحیح مسلم دی روایت ہے پیارے پیغمبر علیہ السلام نے دس دیتا ہے آقا فرماتے نے من سالم قید شبر. اے شبر ایک گیٹ نو کہندے نے عربی دے اندر. ہن سوچ لے انسان اس بات نو کہ اپنی زمیناں کنیاں کو وسیع کر لیاں نے، کنے کو قبضے چ بہا لے نے. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من سالم قید شبر، جس بندے نے ایک گیٹ زمین دے اتے قبضہ کر لیا، ایک گیٹ، ایدا کی حشر ہوئے گا قیامت دے دن؟ پاک پیغمبر علیہ السلام نے دسیا تُوِّکَ لَهُ بِسَبْعِ أَرْضِینَ. اللہ قیامت نو فرشتیاں نو کہن گے فرشتے انج کرو اے جنی زمین انہیں کسے دی سامبی سی قبضہ کیتا سی اینی 7 زمیناں چو تے تک زمین کٹ کے دے گلے دے اندر ڈال دیتی جائے. لے بھی سنبھال لیا جی، اے دے گلے دے اندر توق پہنا دیتا جائے گا. ایک ایک انچ دا بھی سوال ہونا ہے، ایک ایک سوتر زمین دا سوال ہو جانا ہے. اج ویکھ لو
کتنے بیچارے مظلوم روندے رہندے نے، کنے ظلم اپنی طاقت دے بل بوتے تے انسان کر رہا ہے کہ مینوں کون پوچھن والا ہے؟ ہاں تینوں پوچھن والی ذات ہوئے جن نے اعلان کرنے لمن الملک اليوم، اج کدی بات چاہیے، آؤ ذرا تے حساب دے دیو نا، آئے سنبھالی جا رہے ہیں، مال لٹی جا رہے ہیں، حق کھائی جا رہے ہیں، تے پاک پیغمبر علیہ السلام نے اے بھی دس دیتا ہے، آقا فرماتے نے کئی بندے قیامت نو ایسے بھی آؤ گے 60-70 سال دی عبادت کی ہے، لیکن اس غلط تقسیم دی وجہ تو اللہ عبادت برباد کر کے جہنم چ بھیج دیں گے۔ لے بھائی صاحب لائے نو، اور او تے اگے جانا جے قرآن کریم میں دا تذکرہ کر دیتا ہے، آقا فرماتے نے فَوَرَبِّكَ لَنَحْشُرَنَّهُمْ وَالشَّيَاطِينَ حَوْلَ جَهَنَّمَ جِثِيًّا۔ اللہ نے اتھے بھی قسم اٹھائی ہے کہ میرے سونے حبیب علیہ السلام اسی سارے نو جہنم دے چار چفیرے گوڈیاں دے بل گرا دینا، کٹھیاں کر لینا۔ اللہ فرماتے نے ثُمَّ لَنَنزِعَنَّ من کل شیعۃ ایہم اشد علی الرحمن عتیا، آتے چھاننا بج جائے گا کہ دیکھو تسی ادھر ہو جاؤ اور برے لوگ سائڈ سے ہو جاؤ۔ آقا فرماتے نے اللہ نے قرآن کے اندر بھی تذکرہ کیتا ہے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ اللہ نے اس ویلے نو سوچ لو، ظلم کر لگے سوچ لیا جے کہ جس ویلے ہر بندے نے پولیس رات تو گزرنا، جس بندے نے دنیا دی اتے کسے دا حق نہیں کھادا، دنیا دے اتے لقمہ بھی حرام دا نہیں کمایا، بھوک برداشت کیتی ہے لیکن کسے دا حق نہیں سنبھیا، ظلم نہیں کیتا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے کنا خوش نصیب انسان، پلسرات تو لنگن لگا قدم رکھے ہے، پتہ ہی نہیں چلے گا کہ پلسرات ہے کیڑی ہے، اینی تیزی نہ گزر جائے گا۔ بلکہ ایک حدیث کے اندر اے بھی ہوندا ہے، آقا فرماتے نے اے بندہ مومن جدا دامن صاحب جن نے کوئی دنیا دے اتے ظلم زیادتی نہیں کیتی، جدوں پولیس رات دے اتے قدم رکھے گا تے جہنم دی چیخاں نکل جان گیا، تھلے آواز آئے گی جر یا مومن فإن نورک اخفی ناری، مومنہ جلدی گزر جا تیرے ایمان دا نور میری اگ بجھان دے ہے۔ اے بھی تے ہے نا، او بھی بد نصیب قرآن نے ذکر کیتا ہے، اللہ نے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ سونے پیغمبر علیہ السلام انہوں دس دیو کہ رب دا حتمی فیصلہ جہنم دے اتوں دی گزر کے جانا ہے، تے جہنم کی کرے گی؟ اللہ دا قرآن دس رہے تدوم الادبر وتولا وجمع فاوا، اللہ قرآن چ او دا نقشہ کھچ رہے نے، ادھروں تے آرام نال گزر گیا نا، تا دوجا بندہ آیا ہے پولیس رات تو گزرن لگا ہے تے تھلے آواز آئی تدوم الادبر وتولا وجمع فاوا، آ جاؤ بندہ جن نے دنیا تے ظلم کیتے، جن نے دنیا دی اتے لوگوں دا مال سنبھالے، اللہ تعالی جہنم نو کہہ رہا، جہنم آوازاں دے رہی آ جا، تو نہیں گزر کے جا سکتا۔ سورہ مریم دی تلاوت کر کے دیکھ لو، اللہ نے تدوم الادبر وتولا،
کی مانا؟ جہنم آوازاں دے گی من ادبارا، جن نے رب دے حکم نو پیچھے چھوڑ دیتا ہے، وتولا اللہ دے حکم والوں منہ پھیر لیا، تے نال ہی بات کہی ہے وجمع فاوا، مال بڑے ہی جمع کیتا تے گن گن کے رکھیا، زکات نہیں دیتی، بڑے ہی مال جمع کیتا ہے، گن گن کے مال رکھیا، تے جہنم آوازاں دے رہی تدعو من ادبر وتولا وجمع فاوا، اج تو میرے تو گزر نہیں سکے گا۔ اس پل دا بھی خیال کر لئیے، ایک ایک پیسے دا سوال ہو جانا، ایک ایک پیسے دا۔ ایک بات دے اتے کدے غور کریا کرو کہ حرام کمائی کنی بھیڑی ہے، کنی بھیڑی ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندہ کپڑا خرید ہے، پہلے دور چ درم ہوں سن، فرمایا 10 درماں دا کپڑا لیا ہے، او دے چ 9 درم حلال دے تے 1 درم حرام دا آ گیا۔ کپڑے پا کے بہترین سوا کے جمعہ پڑھنا آ گیا، نمازاں پڑھنے واسطے آ گیا، یا عمرہ کرنے واسطے ٹر پیا، احرام لے لیا انہاں پیسے۔ سونے نبی نے فرمایا جنی دیر تک او کپڑا جدے چ 9 درم حلال دے تے 1 حرام دا شامل کیتا ہے، اللہ او دی کوئی عبادت نہیں قبول کرن گے جنی دیر تک او دے جسم دے اوتے کپڑا موجود ہے۔ کنا حکم دے دیتا ہے، پائی پائی دا حساب ہے کہ جنی دیر تک وہ دے جسم سے وہ کپڑا موجود ہے۔ اگے بیان کر دیتا ہے، آقا فرماتے نے من اکل لقمۃ الحرام لم یتقبل له عمل 40 یوما، سونے نبی نے اعلان فرمایا جن نے بوری 2 بوریاں نہیں، من 2 من نہیں، 1 لقمہ جان دے بوجھ دے ہویا حرام دا کھادا، پتہ ہے چیز حرام ہے، حرام دی کمائی دی روٹی پکی ہے۔ آقا فرماتے نے من اکل لقمۃ الحرام، 1 لقمہ حرام دا کھادا ہے، صرف 1، رج کے بھی نہیں کھادا، اے لقمہ دے پیٹ سے چلا گیا، تے پیارے نبی علیہ السلام نے فرمایا میرے رب نے دی 40 دن تک عبادت برباد کر دیتی، 40 دن دی عبادت 1 لقمے دے بدلے گئی۔ اج کنے کو کھادے جا رہے ہیں، ہر بندہ سود دے اندر ڈبا ہوا ہے، ہر بندہ حرام دی کمائی پیچھے دوڑ رہا ہے۔ میرا محل بن جانا چاہیے جتوں مرضی پیسے آن، بھائیو جنت دے محلات دا سوچو، اسی سے غور کرو ذرا کہ 1 لقمہ حرام دی کمائی دا بندہ کھا لوے تے 40 دن دی عبادت گئی۔ بندہ اپنے جسم وال ویکھے کیڑا بندہ ہے جدے مسانے دے اندر پیشاب موجود نہیں ہوندا، ہر بندے دے ہوندا ہے، جدے معدے دے اندر غلاظت نہیں ہوندی موجود رہندی ہے، او دی موجودگی کہ ویکھ لو اللہ نماز بھی قبول کر لیا، ایدا عمرہ بھی قبول کر لیا، ایدا مطلب ہے جڑی حرام دی کمائی ہے اس غلاظت نال بھی رب دے نزدیک زیادہ گندی ہے کہ اللہ قبول نہیں کرتے۔ سوچے بندہ میں کی کھا رہا، کنی نجس چیز کھا رہا۔ اللہ دے پیارے حبیب علیہ السلام نے خبردار کر دیتا ہے کہ جے بندہ حرام تو بچے حلال کمایا ہے، حلال ہی کھادا ہے، تے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ ایک دن درخواست کر رہے نے،
سونیا حبیبا مینو کو عمل ایسا دس دیو کہ انج کر کے میں رب اگے ہاتھ اٹھاواں، میں اپنی زبان نو حرکت دیواں، اللہ میرے ہر کلمے نو پورا کر دے، اللہ میری ہر دعا نو قبول فرما لوے۔ تے پیارے نبی علیہ السلام نے او صحابی نبی دے جنہ کدے حرام تے دور دی بات کدے مشکوک لقمہ بھی نہیں کھادا، جنہ کدے مشکوک پانی دا گھٹ نہیں پیتا، انہوں آقا فرما رہے نے یا سعد اطب مطعمک تکل مستجاب الدعوات، پیارے سعد انج کرو اپنے کھانا پینا حلال دا کر لو، جیڑی دعا کرو گے رب قبول کر لیں گے۔ اج کیوں نہیں دعاواں قبول ہوندیاں؟ اللہ دا شکوہ کرنے لیکن ادھر نہیں ویندے کہ اسی یہ کی پا رہے۔ اج لباس پہنے کد ہے؟ چوری دا، ڈاکے دا، سود دا، جوئے دی کمائی ہے، اے شراب دی کمائی ہے، کسے دا حق طلب کیتا ہے، کسے تے ظلم کیتا ہے، اے دے بارے نہیں سوچ دے، جے ایسے نہ سوچیا تے رب دی عدالت دے اندر تے ترازو لگ جانا، اوتے تے سوچ نہیں پوے گا۔ پہلا سوال ہے کہ مال کمایا کتوں ہے؟ اگلا سوال چوتھے نمبر تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا من این انفقہ، مال کمان تو بعد یہ بھی سوال ہے کہ خرچ کتے کتے کیتا ہے۔ آج کئی نو سمجھاؤ نا، میرا مال ہے جتنے مرضی میں خرچ کرا، آج میں پیچھے جائیں پاگل بے وقوف بے حیا قسم کی عورتوں کا آیا سی، ہمارا جسم ہماری مرضی، کفری عقل میں اے جسم تے رب دا قانون ہے، رب نے پیدا کیتا قانون تے رب دے رسول دا چلے گا صلی اللہ علیہ وسلم۔ مال رب نے دیتا ہے، اگے حکم بھی ہوئے کہ خرچ کتے کرنا ہے، او دا بھی سوال ہونا ہے کہ خرچ کتے کیتا ہے، من این انفقہ، دسو کتے خرچ کر کے آئے ہو؟ ویاواں شادیاں دے اتے ڈھول وجا کے آئے ہو، باجیاں والے نو ویلا دے کے آئے ہو؟ سوچو اج نک رکھ دیو دنیا دے اتے، اے نک رگڑیا جانے قیامت دے دن، ادو کی کرو گے؟ میرے سونے نبی نے فرمایا کئی بندے انج رب الٹیاں کر کے نہ الٹیاں کر کے فرشتیاں نو کہن گے ثم صحبا بہی الی النار، جہنم دی کاندھ نال انہاں دا نک رگڑ کے انہاں نو جہنم دے اندر سٹو۔ اوتھے بندہ کی کرے گا؟ اج اینو نک سمجھدے نے جی بیٹے دی یا بیٹی دی شادی دے اوتے برات منگوائی تے واجے ڈھول تے گھوڑیاں نے نچائیاں تے ساڈا نک نہیں رہندا، اینے نہیں ہو رہنا، اے کدا نک رہنا ہے؟ رب العالمین نے تذکرہ فرمایا قیامت نو نک ادا رہے گا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا، ایمان والے گل سچی سدھی کریا کرو، اللہ تے دے رسول دی اطاعت کریا کرو، رب تواڈے سارے ہی کام سیدھے کر دے گا تے تہاڈیاں غلطیاں معاف کر کے سونے نبی نال تانوں جنت بھی دے دے گا۔ ایدا نہ کرنا کر لو ضائع، محلے دے اندر بیوہ عورتاں نال دیاں پھر دیاں کھان نو شے نہیں لبدی، اے واجیاں نال دے رہا نا فرمان رب دا۔ سونے نبی نے کی فرمایا سی لا تاکل طعامک الا مومنون، لوگوں کوشش کریا کرو اپنے کھانے مومنوں نو کھوایا کرو۔ کون بلاندا ہے؟ شادیاں تے اج اونوں سدنے جنوں ایک لفافہ بھارا دے کے جائے گا،
اور جڑے غریب دی دعا نال اللہ رزق دیندے نے انہاں نوں دعوتاں چوں سبیاں چھوڑ جاندے تے پھر ہونے پے اللہ آندا میرے غریباں نوں نہیں سدیا تے میں تینوں سکون دی نیند بھی نہیں سون دینا. مال تیرے کو ارباں پتی تو بن جا لیکن سکون دی نیند نہیں سو سکے گا. ایک بھی بندہ سارا دن ٹوکری ڈھوندا تے کردا گزارا مشکل نال چلدا تے میٹھی نیند ستا رات نو کوئی فکر ہی نہیں. اے سوال ہے قیامت دے دن 10 مال خرچ کتے کر کے آیا ہے ادا کون جواب دے گا؟ ایک ایک روپیے دا سوال ہو جانا، ایک ایک درہم دا سوال ہو جانا کہ مال دیتا سی 10 میرے گھر دا کو عمرہ حج بھی کیتا ہی کہ نہیں؟ کوئی نہیں. کہ سونے نبی نے ایسے لوگوں دے متعلق بیان کیتا ہے کہ جنہاں نو رب نے مال دیتا ہے، مال ہون دے باوجود ویکو رب نے زندگی چ ایک عمرہ تے ایک حج فرض کیتا ہے صاحب حیثیت دے اوتے، لیکن فرمایا نہیں کیتا انہیں، مال بھی ہے طاقت بھی ہے نہیں حج عمرہ کردا. فرمایا ماتا یہودین اور نصرانین، اے بندہ پاویں عیسائی ہو کے مر جائے یہودی ہو کے مر جائے اللہ نے دی کوئی پرواہ نہیں. تے جڑا بندہ رب دی راہ تے خرچ کردا ہے، صحیح بخاری دی روایت ہے سونے نبی نے فرمایا کئی بندے ایک کھجور دیتی ہے انہاں کسے غریب نو رب نے اتنی قبول کیتی ہے کہ قیامت دے دن جنت دے 8 دروازے چوں آواز آ جائے گی. آ جاؤ غریباں تے خرچ کر لو، اللہ دے گھراں دے اندر آ جاؤ، چھڑ دیو حرام کمانا تے حرام جگہ دے اوتے خرچ کرنا. یہ سوال ہونا جی جواب کون دے گا؟ رب دی عدالت دے اندر. رب دی عدالت دے اندر جتے کوئی شے نہیں چھپنی، ہر شے سامنے ہوئے گی. کتوں کمایا ہے، کتے خرچ کیتا ہے، کتے انہوں اجاڑیا ہے، ضائع کیتا ہے. یقین جانو اس مال دی اللہ دی عدالت دے اندر پہنچونی ہے. تے جے زکات نہ دیتی کہ سونے نبی نے فرمایا بلکہ قرآن نے ذکر کیتا ہے اور لوگوں اس دن نو یاد کرو یوم تقوا بہا جباہہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم. پیسے جمع کیتے نے، سونا چاندی جمع کیتا، زکات کوئی نہیں دیتی. بڑا جی میرے کول اینے 100 تولے سونا ہے. اللہ نے قیامت دے دن فرشتے جہنم دی اگ چ نو تپا کے گرم کر کے سب تو پہلے ایدی پیشانی دے اوتے ٹھپا لان گے، ایدی کمر تے، پھر ایدے سجے کھبے پہلوؤں تے داغیا جائے گا جہنم دی اگ دے اندر تہاڈی دولت تباہ کے. تے مجھاں گائیاں دی زکات نہیں دیتی، آقا نے فرمایا اینو حشر دے میدان چ لمیا پا دیتا جائے گا، باقی لوگ حساب دین گے، اینو حشر دے میدان چ لٹا دیتا جائے گا. ایدیاں بھیڈاں بکریاں گائیاں اونٹ ایدے اتوں لین بن کے تینوں ٹکرا مارن گے تے پیراں تھلے مفرن گے. جدو باقی ساری دنیا دا حساب ہوئے گا اللہ کہیں گے آ ہن پھر حساب دے میرے سامنے. اج سوچ لئیے کنے سوال قیامت دے دن 5. پہلا سوال عمر دے بارے، دوجا جوانی دے بارے، تیسرا سوال مال دے متعلق کہ کتوں کمایا، چوتھا سوال کہ مال خرچ کتے کیتا، تے 5واں سوال ہے کہ سن سنا کے عمل کی کیتا سی. کہ بس کرنا دا چسکا پورا کیتا سی کہ فلان جگہ تو سنیا جی بس عمل کوئی نہیں. جیڑا سنیا، جیڑا علم حاصل کیتا ہے، جیڑا پڑھیا پڑھایا سنیا سنایا، اے دیتے سوال اے بھی ہونا ہے کہ ماذا عالما و ماذا عاملا، دس کی سکھیا سی تے عمل کی کیتا سی. اللہ تعالیٰ سانو عمل دی توفیق دے. ٹائم زیادہ ہو گیا ہے، باقی باتاں پھر انشاءاللہ اللہ سانو نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی سنت دے تابع زندگی گزارن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ.